پلکاں تے اوہ اوس پئی ہوئی آ اس ٹائم۔ ہاں جی، ٹھنڈی پئی آ، برف جمی ہوئی۔ اینا ٹھنڈا نا، اوئے ہوئے ہوئے ہوئے، کچھ نظر نہیں آ رہیا۔ گڈی ویکھو سلو سلو جا رہی آ، دیکھو دھند دیکھو۔ میرے کول بیٹھا سجن ہووے سپنا۔ گرم دودھ بھاجی ہے، ملائی پا کے۔ ایہہ بال آ گیا جی، آئے ہائے ہائے۔ السلام علیکم جی، welcome to another vlog. کی حال چال ہے دوستو، ٹھیک ٹھاک ہو؟ امید کردے سارے ٹھیک ٹھاک ہووگے۔ یار اج نا ڈھڈاں نوں مار لو تیل، دند کر لو تیز۔ بھاجی کھان پین دا بن گیا پروگرام تے اسیں ہن چلے آں۔ تے دھند دا عالم ویکھو تسیں۔ آئے، بھاج دے نال۔ ہیں؟ تے آ ساڈے نال جنتا تیار آ، احمد بھائی، عدیل بھائی، او عدیل بھائی، عاشق بھائی۔ تے ادھر عادل بھائی۔ کیسے فیر؟ بھائی، تسیں نظارہ چیک کرو تسیں دھند دا۔ بھائی، دو دو جیکٹاں پائیاں اسیں۔ اس توں بعد دھند دیکھو تسیں کنی آ۔ تے ٹوپی وی اسیں لئی ہوئی آ تے دو دو جیکٹاں پائیاں وا۔ تے عدیل بھائی دا پروگرام بڑے، دودھ جلیبیاں کھانیاں، دودھ جلیبیاں۔ چل یار، جلدی کر۔ چلو مارو ککاں، کک مارو، لاہ کے مارو عدیل بھائی، لاہ کے مارو۔ جلدی کریں آپ۔ اچھا جی، یہ لو، یہ مارتے ہیں کہ آپ اتریں تو سہی، ایسے پھر بھائی۔ یہ اب گیڑا پروگرام ہونے لگا ہے۔ جی، لو بھائی، موڑ کے لے کے آئے آپ۔ لو بھائی، چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ یار، لائک کر دیا کرو، سبسکرائب تے کرو نا یار تسیں۔ میں دیکھدا کون کون کردا۔ ٹھیک ہے بھائی، اگلا نظام تہانوں دکھانے آں۔ ایہہ اکھاں تے، پلکاں تے اوہ اوس پئی ہوئی آ اس ٹائم۔ ہاں جی، ٹوپی تے۔ ٹھنڈی پئی آ، برف جمی ہوئی۔ ہن زیادہ آئے آ۔ دی بھائی، ایہہ دھند آ کہ دھواں وا؟ آ بھائی، اوہدی عینک ٹٹ گئی بھائی، ساڈی عینک ٹٹ گئی یار۔ آ ویکھو، ایہہ عینک ٹٹ گئی ٹھنڈ نال۔ ٹھنڈ نال۔ گیا بہت لمبے والا۔ عاشق بھائی دی عینک ٹٹ گئی ٹھنڈ دے نال۔ چپیڑاں مارن ڈئی سی۔ یار، میں فیر اک واری کہہ رہیا، چینل سبسکرائب کرو۔ کر دین گے۔ کر دو۔ توں ہر واری ایہی کہنا ایہناں نوں، کر دیو یار، کرو ایہدا چینل، کرو۔ وہ جو لال والا بٹن ہے، اس پہ پھوٹ پھینک کے مارو یا پھر موم۔ دلے، تہاڈا کی جاندا یار؟ آہو، ساڈا کی جاندا، میں تے کیتا، ایہناں نوں کہہ جنہاں نوں کہنا، کر دیو یار۔ عاشق بھائی کچھ کہندے آ۔ ویڈیو ویکھ لین تے کر وی دیا کرو، کی جاندا تہاڈا؟ کر دو یار۔ عاشق بھائی کہندے کر دو یار۔ اینے غصے چ ویکھ کے آندے ہی ہونی اوہناں نوں۔ صحیح گل ہے، جداں چلا رہیا۔ بھاجی، آ بھائی کہہ رہے نہیں چلدی تے آپ چلا لو۔ نظر آ رہی ہے۔ آ رہیا، تینوں نظر آ رہیا؟ نہیں، کہن کی ڈیا، کہندے نہیں چلدی تے آپ چلا لو۔ تے آپ ہی چلا رہے، آپ ہی چلا رہے۔ بھاجی، اوتھے گڈی ویکھو سلو سلو جا رہی آ، دیکھو دھند دیکھو تسیں، ہیں۔ کوئی پتہ نہیں لگ رہیا ٹریفک دا، ہے۔ یار بھائی، دھند اینی خطرناک ہے، ایتھے وارداتاں وی بہت ہوندیاں۔ اس وجہ توں اسیں بڑا سلو سلو جا رہے آں تے نا کاٹا اس طرح، ایہہ بہت دور جانا آپاں۔ تے اس کر کے بھائی نظر کچھ وی نہیں آ رہیا، کوئی شے نظر نہیں آ رہی، اینی دھند آ نا۔ آہ دیکھو، تسیں حساب لاؤ، سامنے پٹرول پمپ آ، پٹرول پمپ نہیں نظر آ رہیا ہیگا۔ دسو علاقہ وی کیہڑا، فیصل آباد ہے۔ فیصل آباد شہر چ اینی دھند پے رہی، حالانکہ مین ایریا جے۔ آہ گڈی نظر آ رہی تہانوں؟ میں کہنا ٹھنڈ تے لگدی کوئی نہیں۔ ٹھنڈ نہیں لگدی، بس چیر گئی ہے سب کچھ۔ لو بھائی، عدیل بھائی دودھ جلیبیاں کھان جا رہے آ، جا رہے آ پورے بھار نال ویلے۔ بھار بہت ہی آ۔ لو بھاجی جا رہے آ، کوئی بندہ نہیں نظر آ رہیا۔ عدیل بھائی، کچھ نظر آ رہیا وا؟ میں کہیا جی کچھ وی نہیں نظر آ رہیا، بس آہ لائٹ ماڑی جیہی نظر آ رہی جیہڑی بلدی پئی ہے۔ بھاجی، موسم اینا ٹھنڈا نا، اوئے ہوئے ہوئے ہوئے، کچھ نظر نہیں آ رہیا اینے، مطلب کہ نا اگ ہی نظر آ رہی ہے عدیل بھائی، ویکھو۔ تے عدیل بھائی نوں شوق آیا سیگا وی جو جلیبیاں کھان دا۔ اس ٹائم رات دے 2 وج گئے آ۔ تے جانا وی کہندے موٹر سائیکلاں تے، گڈی تے نہیں جانا۔ تسی چیک کرو، اوئے ہوئے ہوئے ہوئے، لیول دی آؤٹ کلاس۔ دوستو، بہت تہاڈی محبت اے، ویڈیو بنان واسطے دھپے باہر تے لوک۔ ہاں، تیجا پیالہ پین گیا۔ اچھا، تہاڈے واسطے کہندا۔ کافی پی رہے KFC۔ کافی دل بھائی۔ نہ، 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 کہندا KFC کی کافی پیے۔ میں کہیا نہیں، BSP۔ عدیل بھائی، ذرا آواز لاؤ تاں کافی دی۔ تے کافی کپ 150 روپے بھائی، ٹھنڈ وچ کافی کپ 150 روپے بھائی، جنے پینی آئی جاوے موٹر سائیکل۔ بھائی، نظر نظر کچھ نہیں آ رہیا۔ عدیل بھائی انھے واہ ای موٹر سائیکل چلا رہے آ۔ انھے واہ ای جانا، کوئی نہیں۔ کوئی پتہ نہیں پروگرام وڑ جائے۔ لو بھائی، دو جلیبیاں کھان آ گئے عدیل بھائی۔ ویکھو موسم ویکھو بھائی۔ ہاں جی عدیل بھائی، مزہ آ گیا تہانوں ہے دو جلیبیاں کھان دا۔ آہ ویکھو، ٹھنڈ نہیں لگن ڈئی۔ اچھا، ٹھنڈ نہیں لگن ڈئی مینوں۔ ہاں، لاؤ فیر جیکٹ۔ بھائی، دھند ویکھو تسی، ہیں۔ ہاں جی سپیرا جی، مزہ آیا تہانوں؟ چلیے بھائی۔ موسم نہیں انجوائے کرنا بھائی؟ کر لیا بہت۔ ہو گیا انجوائے۔ چلو فیر، گڈی کتھے کھلاری عدیل صاحب؟ گڈی وہ پارکنگ میں لگائی ہے۔ مرسڈیز A6 آپ کی کدھر کھڑی ہے؟ وہ پارکنگ میں۔ ہاں جی، کون سی پارکنگ؟ پچھے دھند ویکھو، عدیل بھائی جلیبیاں کھان آئے آ، ہیں عدیل بھائی؟ تسی سارے کہہ رہے سی، میں کیہڑا کلا کہہ رہیا۔ اچی بولو جی۔ اچی کی محلے نوں سناؤنا؟ لو بھائی، ادھر گرم گرم جلیبیاں۔ آہ دیکھو بھائی۔ یار، اج حلوہ۔ حلوہ۔ دھند بہت آ یار۔ چلو بھائی۔ موسم تے بھائی تسی ویکھ ای لیا ہے۔ لو بھائی، دودھ۔ گرم گرم دودھ بھائی۔ گرم دودھ بھائی ہے۔ ملائی پا کے، ہیں؟ ملائی پا کے چلے گا۔ ہاں؟ لو بھائی، گرم گرم دودھ آ بھائی۔ موسم دے حالات دیکھ ای لئے بھائی باہروں۔ لو بھائی، اج دودھ جلیبیاں چلن گیاں۔ کنے روپے کلو؟ ادھا کلو گجریلا لیا۔ لو بھائی۔ نہیں، نہیں، ایداں نہیں۔ نہیں کھانا۔ لو بھائی، دودھ جلیبیاں واسطے بندے ساڈے دو ایتھے ریڈی بیٹھے آ۔ ہاں جی سپیرا صاحب۔ ہاں جی۔ مزہ آیا تہانوں؟ موسم انجوائے کیتا جے؟ بہت، بہت اچھا ویدر ہے۔ ویدر میں کہندا VIP weather. ہاں جی حیدر بھائی، موسم VIP۔ اوہ گجریلا وی کھا لو، میں نہیں کھانا۔ اوہ کہندا گجریلا وی کھا لو، میں نہیں اوہ کھانا۔ میں ملائی وی نہیں کھانی۔ میں ملائی وی نہیں کھانی ہیگی۔ ملائی وی کھانی۔ ہاں جی، ملائی وی تہانوں دینی آ۔ تے سکا دودھ کھا لے فیر۔ سکا دودھ ایہدے واسطے لے۔ لو بھائی، آصف بھائی کہندے میں گجریلا گجرولا کوئی نہیں کھانا۔ ویکھو ہن کی آندا تے کی کھانے تے کی پینے آ۔ عدیل بھائی تہانوں نا کچھ کہنا چاہندے آ، کچھ سنانا چاہندے آ ایہہ ہن۔ نہیں، میں ایہناں دے بارے کچھ دسنا چاہنا۔ جی، جی سر۔ جی۔ بھائی، آرڈر دے دتا عدیل بھائی؟ ہاں، آرڈر دے دتا وا، سنو۔ چلیے شروع کرتے ہیں۔ چلو سنا۔ کلا چاہ دا کپ نہ ہووے، گپ شپ ہووے، کھپ نہ ہووے۔ کلا چاہ دا کپ نہ ہووے، گپ شپ ہووے، کھپ نہ ہووے۔ اگے وی بول لو۔ جیہڑا میرے کول بیٹھا سجن ہووے، سپ نہ واہ جی واہ، کیا بات ہے۔ نہ ہووے، گپ شپ ہووے، کھپ نہ ہووے۔ لو بھاجی، ہن تسی ویکھو سپ آ وا۔ نہیں نہیں عدیل بھائی، ایہہ احمد بھائی اپنے سپ کتھے آ؟ سپ تے اوہ جیہڑا تہانوں ڈسدا وا۔ ادھر عاشق بھائی، تسی کچھ کی کہیے یار؟ ایہہ سکا دودھ ایہناں واسطے منگایا۔ مال آ گیا جی، مال آ گیا جی۔ آئے ہائے ہائے جی بھائی، اللہ تینوں سلامت رکھے بھائی، ساڈا مال آ گیا۔ ساڈا مال۔ VIP۔ یار، جلیبیاں ٹھنڈیاں لے آیا یار۔ فیر دوبارہ بنا، صحیح بنیا۔ گرم ہیگیاں۔ بھائی، اوہ کتے یار۔ لو بھائی، عادل بھائی تقسیم کر کے دے رہیا، کڈے پیار محبت نال، ویکھو سہی۔ سنگواں مال ہے، یہ کھاؤ، یہ بہت اچھی چیز ہے۔ آپ ملائی نہیں کھاتے؟ لو بھائی، تہانوں کاہدی اینی مصیبت پئی سی، اینی دور دھند، ایتھوں پہنچیا اوتھے نظر نہیں آ رہیا تے تسی دُدھ جلیبیاں کھا رہے او۔ ہیں؟ میرے ہور آ جلیبیاں۔ تسی میرا پیالہ بھائی، بس، بس، بس۔ پروٹوکول۔ لو بھائی، دُدھ جلیبیاں چل رہیاں ایتھے فل بھار دے نال۔ آ میری ویڈیو بناؤندے اگلے نے سوا مکا تا سارا۔ ہاں، ہاں۔ آہ بھائی گجریلا آ گیا۔ یار، کھویا تاں پا لیانا سی یار۔ ختم ہو گیا۔ مکس ہوندا جی، چلو ٹھیک اے۔ مٹھانی مار کے پایا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ جی واہ، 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 واہ۔ مزیدار۔ چپ، ایہہ گرارے گھٹ رکھو یار۔ ہاں، میرا چمچ وی نال لئی جاندا ای۔ پاسے۔ A few inches later. بھائی، گجریلا پروگرام تے وڑ گیا۔ گجریلا پروگرام وڑ گیا۔ ہن ایدھر اپنی اپنی سائیڈ تے آئیو۔ ایہہ تے ایداں کھاندے جداں ڈنگر کھاندے آ۔ میں تاں تہانوں پتا تھوڑا جیہا کھانا، میں نہیں اینا کھانا، اینا کھانا۔ ایہہ تے وی جاؤ۔ لو بھائی، اسی ہن نا فنش کر لئیے، فیر تہانوں اگلا سین دکھانے آں، ٹھیک اے۔ 12 seconds later. لو بھائی، ایدھر پیالے تسی ہن دیکھیا ہونے، تسی پیالے بھرے سیگے، ایدھر ویہلے ہو گئے۔ آہ کی کیتا؟ عدیل بھائی صاحب نے نبیڑا کر گئے آ۔ میں نہیں کیتا، ایہناں نے کیتا۔ تے تہاڈی گراڑی عدیل صاحب وڈی آ ویسے، میں حساب لا لیا۔ گراڑی وڈی آ، پر کھائی اے وڈی نہیں جاندی۔ ایہہ چھوٹی آ، فیر وی اگلے جداں ویلنے دی گنڈھ نہیں پائی دا، ایہہ مال اندر۔ ایہناں نے بھائی نی رومال چلایا بیلچے بھر بھر کے، کڑاہی دے بیلچے بھر بھر۔ چلو عدیل بھائی، ذرا پتہ لگے تہانوں، ایہہ بڑا شوق سی نا تہانوں جلیبیاں کھان دا۔ آہ لو جی۔ رکھو ہن تے ذرا۔ ٹھنڈ ہی نہیں لگن ڈئی آ یار، کی ہو گیا؟ ٹینشن نہ لیا کرو۔ چلو فیر کک مارو فیر۔ مڑن تک دی گل آ۔ کک نہیں، سلو سٹارٹ۔ موڑ مڑن تک۔ اس توں بعد دھکا لگ۔ بھائی تسی ویکھ لو بھائی، دو دو جیکٹاں پائیاں، اینی ٹھنڈ آ، ٹوپی وی پائی آ فل بھار دے نال۔ بھائی، اکو پائی۔ تسی تے بھائی جوان جان بندے آ۔ بخار ہویا اج بھائی۔ بھائی تسی دیکھ رہے او رزلٹ صحیح نہیں آ رہیا، ساری دھند ہیگی آ۔